اچھا یار، کہندے نیں کدی کدی خواب وی سچے ہو جاندے نیں۔ تسی اج توں 2 سال پچھے چلے جاؤ، تہاڈا ذہن ایہہ تسلیم کردا اے کہ میاں نواز شریف صاحب دوبارہ پاکستان آن گے، اوہناں دی سیاست دوبارہ اوسے طرح عروج تے پہنچے گی، دوبارہ اوہ ملک دے وزیر اعظم بنن گے، یا عمران خان جیل وچ جائے گا، اوہدی سیاست ہمیشہ لئی ختم ہو جائے گی؟ میڈیا نے بال ٹو بال اس طریقے دے نال کمنٹری کیتی اے کہ ہاں جی، میاں نواز شریف صاحب دبئی انٹرنیشنل ایئرپورٹ تے پہنچ گئے۔ اس ٹائم جناب ایئرپورٹ دے لانج وچ داخل ہو گئے نیں۔ اس ٹائم جناب طیارے دے وچ بیٹھ گئے نیں۔ اس ٹائم جناب طیارے نے اڑان بھر لئی۔ اس ٹائم جناب نواز شریف دا طیارہ پاکستانی فضاواں وچ داخل ہو گیا اے۔ اس ٹائم جناب ایئرپورٹ تے لینڈ کر گئے نیں۔ اس ٹائم جناب جلسہ گاہ وچ پہنچ گئے نیں۔ اس طریقے دے نال میڈیا نواز شریف صاحب نوں عوام دے اگے پیش کر رہے سی، جس طرح کہ نواز شریف صاحب مسئلہ فلسطین حل کر کے آ رہے نیں، یا کوئی ورلڈ کپ جت کے آ رہے نیں، یا کہ اوہ ایون فیلڈ ویچ کے تے سارا پیسہ پاکستانی خزانیاں وچ جمع کران آ رہے نیں۔ سمجھ نہیں آ رہی۔ جس بندے نوں اج توں 2-3 سال پہلے ایہناں پاکستانی عدالتاں نے چور تے کرپٹ ثابت کیتا، اوہناں عدالتاں ہی صرف 15 منٹ دے وچ وچ اوہدی ضمانت منظور کر لئی۔ ایہناں پاکستانی عدالتاں ہی عمران خان نوں صادق اور امین دا لقب دتا سی تے اوہناں عدالتاں دے وچ اتنے اک مقدمے اوہدے اتے درج ہو چکے نیں کہ جناب پچھلی رہندی زندگی سن نہیں لگدا کہ عمران خان باہر آوے۔ تے سن ایہہ نہیں سمجھ آ رہی کہ ساڈیاں عدالتاں خراب ہن یا ساڈے ملک the system خراب اے یا اسی عوام خراب اے۔ فیر ہن تہانوں اس معاملے دا پتہ تاں چل گیا اے، لہٰذا ہن وی تسی اگر سیاسی بحث کرو کسے نال تے ایہدے وچ اوہدا قصور نہیں، قصور سارا تہاڈا ہونا اے تے سزا وی تہانوں ملنی چاہیدی۔ اوہ جیویں اک واری نا جنگل دے وچ اک کھوتے تے گھوڑے دی آپس وچ بحث ہو گئی۔ کھوتا اس چیز تے بضد سی کہ کوا جیہڑا اے نا سفید ہوندا اے، تے جیہڑا گھوڑا سی اوہ کہندا سی نہیں جی، کوا کالا ہوندا اے۔ اوہناں دی آپس وچ جدوں بحث ختم نہ ہوئی، لڑائی جھگڑے تے گل آ گئی، تے اوہ جناب اپنا مقدمہ لے کے تے شیر کول پہنچ گئے۔ شیر نے جناب نا حکم جاری کر دتا کہ گھوڑے نوں 10 لتر وی مارے جان تے اس نوں نا جیل دے وچ قید کر دتا جاوے۔ اوہ گھوڑا بڑا حیران ہویا، اس کہیا، بادشاہ سلامت، تہانوں پتہ وی اے کہ میں سچا آں، تسی فیر وی مینوں سزا دے رہے او۔ تے اوہ جناب شیر نے کہیا کہ ایہہ مینوں پتہ بئی توں سچا ایں، لیکن تینوں اس گل دی سزا دتی جا رہی اے کہ تینوں جدوں پتہ سی کہ ایہہ کھوتا اے، ایہنے مننا تاں ہے نہیں، لہٰذا توں ایہدے نال بحث کیوں کیتی؟